اج سمجھ لو کہ ہفتے دا پہلا دن اے اور تسی امید کردے او کہ اج آغاز دے وچ جیہڑا نا تہانوں کجھ چنگیاں چنگیاں خبراں سنن نوں ملن گیاں، پر میری مجبوری اے، مشرق وسطیٰ دے وچ صورتحال ای کجھ ایداں دی چلدی پئی اے۔ امریکہ اور ایران اک واری فیر مکی مکی تے تپی تپی ہو گئے اے، یعنی اک واری فیر آمنے سامنے آ گئے اے۔ امن دیاں جیہڑیاں ماڑیاں موٹیاں امیداں جنہاں وچ ساہ چلنا شروع ہویا سی، اوہ ہن ہولی ہولی دم توڑن لگ پئیاں نیں۔ مذاکرات نوں ہجے وی جیہڑا نا اوہ صرف 11 دن ای ہوئے سی کہ معاہدے دی جیہڑی سیاہی اے اوہ اجے سکی وی نہیں ہیگی سی اور دونوں ممالک فیر اک دوجے دے سامنے آ کے کھڑو گئے اے اور دھمکیاں شروع ہو گئیاں۔ یعنی ایہہ غیر یقینی دے جیہڑے بادل نیں، اوہ بجائے گھٹ ہون گے، اوہ زیادہ گہرے ہوندے پئے اے، ڈاڈھے ہوندے پئے اے۔ اور خلیج فارس دے وچ جیہڑی ایہہ بارود دی بو اے نا، اوہ ہر پاسے پھیلدی پئی اے۔ پچھلے 2 دناں دے وچ وچ دونوں پاسے دھماکے ہوندے پئے اے، میزائل چلدے پئے اے۔ مذاکرات اوہ بھئی کوئی کسے کھاتے چ نہیں ہیگے۔ مطلب تسی کی سمجھدے او کہ بھئی ایہہ امن اے کہ اک پاسے مذاکرات ہوندے پئے اے اور اک پاسے گولہ باری چلدی پئی اے؟ ایہہ کداں دا امن اے؟ کی ایہہ جنگ بندی سی یا فیر کسے ٹائم گین کر کے نویں معرکے دی تیاری سی؟ عالمی سیاست دے نام نہاد جیہڑے ٹھیکیدار بنے پھردے اے، ایہہ دنیا نوں اک واری فیر خطرے چ پا دیندے۔ لڑائی دی اصل وجہ ہیگی کی اے؟ ہجے تک تاں ایہہ سمجھ نہیں آندی پئی کہ لڑائی دا اصل مدعا کی اے۔ اوہی پرانا موقف، اوہی پرانی ضد۔ ایہہ تاں جیویں نیانیاں دی ضد ہوندی، اوہ بنی پئی اے۔ سوئٹزرلینڈ دے وچ دوناں نے اک مفاہمتی یادداشت دے اتے سائن کیتے، سارے خوش سی اور سوچیا سی کہ چلو شکر اے، شکر اے بھئی کسے سرے لگے، ہن کوئی سکون ہو گیا، دنیا کوئی سکھ دا ساہ لوے گی۔ لیکن نہیں، فیر اوہی کرتوت۔ آبنائے ہرمز دے معاملے دے اتے دونوں پچھے ہٹن نوں تیار ای نہیں ہیگے۔ اس معاہدے دیاں جیہڑیاں نیں نا، اوہ دوناں نے الگ الگ جیہڑی تشریحات نیں نا، اوہ شروع کر دتیاں نیں۔ ایران کہندا جناب کہ جیہڑا آبنائے ہرمز اے نا، ایہہ میرا اے، میں مالک ہاں ایہدا، ایہہ میری جاگیر اے، اوتھے صرف اور صرف میرا حکم چلے گا، ہور کسے دا نہیں۔ دوجے پاسے امریکہ کہندا کہ اچھا جی، ایسی کی تیسی تمہاری، ادھر کا چودھری تو میں ہوں۔ اوہ آپدی مرضی کردا پیا اور آپدی مرضی توں بغیر اوہنے کہیا بھئی اس جگہ توں کوئی پرندہ وی پر نہیں مار سکدا، حکم تاں چلانا بہت دور دی گل اے۔ یعنی اک ہی میان دے وچ دو تلواراں تہانوں پتہ اے کہ کداں رہ سکدیاں نیں۔ اور ایہی وجہ اے کہ پچھلے 2 دن توں مسلسل جھڑپاں ہوندیاں پئیاں۔ ہن تک جیہڑی نا اوہ قائم ہون والی جیہڑی ہاٹ لائن سی نا، اوہ بالکل ای خاموش ہو گئی اے۔ دونوں ملکاں دا رابطہ بحال نہیں ہو سکیا اور بحری ٹریفک دی ہم آہنگی دا نظام جیہڑا اے، اوہ فعال ہون توں پہلے ای زمین بوس، یعنی تباہ۔ دونوں ملکاں دی طرفوں دھمکیاں دا سلسلہ مسلسل جاری اے۔ مینوں تاں لگدا کہ ایہہ محلے دی جیہڑی دو عورتاں نہیں لڑدیاں ہوندیاں، جنہاں نوں سواد آن لگ پیندا لڑائی دے وچ، ایہہ اوہ کھاتہ چلدا پیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ، ایہدا تے سمجھ ای نہیں آندی بھئی ایہدا سسٹم کی چلدا پیا۔ ٹرمپ دا غصہ یکدم جیہڑا نا اوہ زمین تے ہوندا اے اور اگلے ای لمحے آسمان تے ہوندا اے۔ ٹرمپ نے سوشل میڈیا دے اتے، مطلب کہ ہمیشہ پچھلے 3 مہینیاں توں ایہی کرتوت چلدی پئی اے، سوشل میڈیا دے اتے کھلی کھلی دھمکی دتی اے اور لکھیا اے کہ جناب، میرے چ صبر کوئی نہیں ہیگا، نہ میں کرنا اے، میری برداشت مک گئی اے، میں ہن مزید تحمل دا مظاہرہ اوہ نہیں کر سکدا اور اوہ وقت ہن آ چکیا اے کہ بھائی اسی ہن فوجی کارروائی مکمل کریے، ساڈے کولوں نہیں ہوندا ایہہ صبر۔ امریکی صدر نے آکھیا کہ اگر ایران نے عبوری معاہدہ توڑیا، ہن دیکھو دھمکی کڈی وڈی اے، اوہنے آکھیا کہ جی ایہہ جیہڑا معاہدہ اے اوہ اگر ایران نے توڑیا تاں ایرانی قیادت دا جیہڑا نام نشان کوئی وی ہیگا اے نا، اوہ ملیا میٹ ختم۔ ٹرمپ نے دھمکی دتی اے کہ اگر ایران نے جنگ دے اتے مجبور کیتا تے ایران دا جیہڑا وجود اے نا، اوہ ای نہیں رہنا، مٹا داں گے اسی۔ ٹرمپ دی ایہہ دھمکی سدھا سدھا کی اے؟ اعلان جنگ۔ کی تہانوں نہیں لگدا کوئی بندہ ایداں دیاں گلاں برداشت کردا اے؟ اتوں ایران ورگا ملک، جیہنے اینی دیر مسلسل ایہناں ساریاں چیزاں دا بڑی حوصلے دے نال جیہڑا مقابلہ کیتا اے۔ امریکی صدر دا ایہہ جارحانہ انداز دسدا اے کہ واشنگٹن ہن کسے وی حد تک جا سکدا اے اور دنیا نوں ایہہ پیغام دیندا پیا اے کہ بھئی دیکھو، جیویں اسی پہلے بادشاہ سی، اوداں ای اسی ہن آں اور اوہناں دی مرضی توں بغیر کوئی معاہدہ چل نہیں سکدا۔ دوجے پاسے ایران دا تاں کوئی سر پیر ای نہیں ہیگا نا، یعنی اوہنوں کجھ سمجھدے نہیں ہیگے۔ ایران دا موقف وی رکھدے آں تہاڈے سامنے۔ دوجے پاسے جیہڑا ایہہ تہران اے، اوہنے آکھیا کہ آ جا، جے توں سدھا ایں تے اسی وی سدھے آں اور تینوں وی سدھا ای کراں گے۔ یعنی اٹ دا جواب پتھر نال دین نوں تیار نیں۔ ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای جیہڑے نیں، اوہناں نے وی کمر کس لئی ہے اور اوہناں نے آپدی جیہڑی عدلیہ ہے، اوہنوں بڑا کوئی سخت حکم نامہ جاری کرتا ہے۔ امریکہ اور اسرائیل دے خلاف جنگی جرائم دے اتے قانونی کارروائی شروع کرن دی ہدایت جاری کرتی ہے۔ ایران پچھلے سال دیاں حملیاں دا اک اک پائی دا کہندا اسی حساب لواں گے اور اوہ منگدا پیا۔ ایرانی عوام دے نقصان اور متاثرہ حقوق دا بدلہ اوہ وی لین دیاں گلاں چلدیاں پئیاں نیں۔ ایرانی قیادت نے واضح کر دتا ہے کہ اوہ کسے دے سامنے وی نیویں، بھئی ساڈا ماڑا جیہا وی سر جھک جاوے، یہ ہو نہیں سکتا۔ اسی نیویں نہیں پانی، اسی کسے دے سامنے جھک ہی نہیں سکدے۔ اور آہ جیہڑیاں امریکہ دیاں دھمکیاں نیں، اسی ڈردے ہاں؟ ایہہ سمجھدا بھئی اسی گوڈے ٹیک دیواں گے؟ نہیں۔ بہرحال، ایہناں دا غصہ ایہہ دسدا پیا ہے کہ اگر امریکہ نے کوئی وی ماڑی جیہی، چھوٹی جیہی غلطی وی کرن دی کوشش کیتی تاں انجام بڑا بھیڑا ہونا ہے، بلکہ عبرتناک ہو سکدا ہے۔ خطہ ہن بارود دے ڈھیر دے اتے بیٹھا ہے، جتھے کسے نے ماچس دی تیلی جلا کے لانا تے دور دی گل ہے، کسے نے ماڑی جیہی بال وی لئی نا تے سب کجھ ختم۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا کہنا ہے کہ حالیہ واقعات نے سارا کجھ صاف کر دتا ہے۔ ہن خطے دے ممالک نوں آپدی سیکیورٹی خود سنبھالنی پئے گی اور جیہڑا ایہہ غیراں دے آسرے دے وچ چلدے ہے نا یا غیراں دیاں انگلیاں تے نچدے ہے، اوہ وچ چراہے وچ ڈب جاندے ہے۔ اس چیز نوں واضح کر دتا ہے کہ ہر ملک نوں چاہیدا ہے کہ اوہ اپنے آپ نوں سیکیور کرے، اوہ کسے ہور دے جیہڑا نا اوہ اشاریاں تے نہ چلے، کسے ہور دے آسرے تے نہ چلے، اپنے پیراں تے کھڑووے اور اپنا دفاع کرنا مضبوط کرے۔ عباس عراقچی نے خلیجی ممالک دے نال مل کے اک نواں علاقائی سیکیورٹی فریم ورک جیہڑا نا اوہ بناؤن دے اتے وی زور دتا ہے۔ اوہناں دا ایہہ کہنا ہے کہ ایسا نظام بنے جیہدے وچ بیرونی طاقتاں دی کوئی جگہ نہ ہووے، یعنی کوئی باہرلا بندہ آ کے سانوں ڈکٹیٹ نہ کرے، ساڈے تے اپنی کوئی دھونس جیہڑی ہے نا اوہ نہ جماوے۔ بیرونی فوجی طاقتاں دور رہن گیاں تاں ہی امن آئے گا۔ ایران ہن دفاع دے نال نال جیہڑی معاشی شراکت داری ہے، اوہدا وی ہن کارڈ کھیڈدا پیا اور ایہہ بڑا ضروری ہے۔ ویسے بڑا ایہنے اچھا پوائنٹ کڈھیا ایران نے اور خلیجی ممالک نوں آپدے نال اوہ ملاؤنا چاہندے آ تاکہ امریکہ نوں خطے توں ایداں چک کے تے باہر سٹ دئیے۔ لیکن اس شدید کشیدگی دے وچ اک ہور بڑی وڈی خبر آئی ہے۔ پاکستان دی سفارتکاری اک واری فیر کم کر گئی ہے۔ جتھے کچھ تاں نہ گلدا پیا ہووے، اوتھے پاکستانی جا کے اس دال نوں چنگی طرح گال کے تے چیک وی کر لیندے کہ ہاں جی، دال پک گئی ہے۔ عمان دے وچ سابق امریکی سفیر رچرڈ جیہڑے نیں، اوہناں دے مطابق امریکہ ایران تازہ جھڑپ بند کراؤن دے وچ وی پاکستان دا کردار ہے۔ پاکستان اور قطر نے امریکہ اور ایران نوں دوبارہ حملے کرن دے اتے جیہڑا نا اوہ کہیا کہ بس کر جاؤ اور رک جاؤ۔ اوہناں نوں اس چیز دے اتے آمادہ کیتا ہے کہ اس طرح دے کارروائیاں، اس طرح دے حملے نہ کرو۔ امریکی نیوز جیہڑی ویب سائٹ ہے، اوہنے وی اس چیز دا دعویٰ کیتا ہے کہ پردے دے پچھے اک بہت وڈی پیش رفت جیہڑی ہے اوہ ہوئی ہے اور امریکہ اور ایران نے حملے روکن دے اتے اتفاق وی کیتا ہے۔ یعنی پاکستان واسطے بڑا مشکل ہے ایہناں دوناں نوں کنٹرول کرنا، لیکن کوئی نہیں، مشکل کم پاکستان ہی کردا اور اسی کردے رہواں گے۔ دعوے دے مطابق دونوں فریق منگل نوں قطر دے دارالحکومت دوحہ دے وچ دوبارہ ملن گے اور اس واری مذاکرات دا مرکز صرف اور صرف، سوچ لیا بھائی اوہناں نے، کہ آبنائے ہرمز ہوئے گا۔ ایران دا موقف ہے کہ سارے فساد دی جڑ جیہڑا ہے نا، اوہ پتہ کون ہے؟ امریکہ۔ ایہنے بلا وجہ مداخلت کیتی ہے، نہ کوئی ایہدا لینا، نہ کوئی دینا۔ اوہ کہندے نیں نا کہ نہ دھی دے کم، نہ پت دے کم۔ ہیں وی ایہنے خواہ مخواہ دے وچ جیہڑی اپنی لت اڑائی تے ہن اوہی لت تڑا کے بہہ گیا۔ ہن ٹٹی لت دے نال امریکہ پوری دنیا دے اتے چودراہٹ کرنا چاہندا ہے۔ ہیں؟ خیر، دوجے پاسے وی اک ہور خبر ہیگی ہے، اوہ ایہہ ہے کہ رائٹرز ہے، اوہنے تصدیق وی کیتی ہے کہ دونوں ممالک فی الحال جیہڑا نا اوہ پچھے ہٹے نیں اور جہازاں نوں جیہڑی نا اوہ آزادانہ نقل و حرکت جیہڑی اجازت ہے اوہ ہوئے گی اور تکنیکی مذاکرات اوہ وی جاری رہن گے اور دونوں ٹیماں میز دے اتے بہن گیاں، گل بات کرن گیاں۔ توقع ایہہ ہے کہ منگل نوں دوحہ دے وچ گل بات دے وچ پاکستان اور قطر بطور ثالث شریک ہون گے تاکہ جیہڑی کشیدگی ہے اوہ گھٹ کیتی جا سکے۔ لیکن کی ایہہ ملاقات واقعی کوئی حل کڈھے گی؟ کیونکہ دو دن پہلے جیہڑی میں تہانوں خبر دینی آں کہ اج آہ ہو گیا، آہ ہو گیا، اگلے ہی دن اوہ خبر بدل جاندی ہے۔ یعنی اج اگر امن ہو گیا ہے تے کل فیر توں توں میں میں شروع ہو جاندی ہے۔ یعنی ایہہ تاں نہیں ہو سکدا کہ بھئی اج تسی امن کرو، کل تسی اک دوجے دا جیہڑا گل پھڑ لو۔ ایہہ وی صرف اک کتے ڈرامہ نہ ثابت ہو جاوے ایہہ ملاقات۔ اصل مسئلہ کی اے ویسے؟ اصل مسئلہ ایہہ ہے کہ دو وڈیاں طاقتاں اک ہی معاہدے نوں الگ الگ پڑھدیاں پئیاں نیں، اور جدوں تشریح مختلف ہوندی ہے تاں عمل ناممکن ہو جاندا ہے۔ جدوں عمل رکے تاں فیر الزامات شروع ہو جاندے ہے، اور جدوں الزام شروع ہوندا ہے تے فیر کہندا ہے کہ بندہ ٹھیک ہے، بندہ بانہواں شانہواں ٹنگ کے کہندا آ جا، فیر لڑائی شروع ہو جاندی ہے، یعنی گولہ بارود دی واری آ جاندی ہے۔ آبنائے ہرمز جیہڑا ہے، اوہ صرف اور صرف اک جغرافیائی گزرگاہ نہیں ہے، ایہہ دنیا دی اقتصادی شاہ رگ ہے۔ اوہ تہاڈے سامنے ہی ہے، دیکھ لو۔ آہ پاکستان دے وچ کی حالات و واقعات ہو گئے سی، 400 توں اتے پٹرول، دنیا ہل گئی سی پوری دی پوری۔ اگر ایتھے کجھ ہوندا ہے نا ماڑا جیہا وی، تاں تیل دیاں قیمتاں آسمان نوں جاندیاں۔ ایہہ پاکستانیاں توں زیادہ کون سمجھ سکدا ہے؟ ساڈے تاں آسمان تے جاندیاں، جے نہ پہنچدیاں ہون تاں ساڈی حکومت پہنچا دیندی ہے۔ عالمی منڈیاں ہل جاندیاں نیں۔ اور اوہی گل ہے کہ پاکستان ورگے جیہڑے ممالک نیں، جیہڑے پہلے ہی بہت ساری مشکلات نیں اوہناں نوں جھیلدے پئے آ، خاص کر کے جیہڑیاں معاشی مشکلات نیں، اوہ مزید ودھ جاندیاں نیں۔ دوحہ دے وچ منگل نوں جو ملاقات ہوئے گی، اوہ بڑی فیصلہ کن ہو سکدی ہے۔ یا تاں مسئلہ حل ہوئے گا، اوہ جیویں پنجابی وچ نہیں کہندے، یا تاں آر یا تاں پار ہوئے گا، یا تاں فیر ایہہ مزید الجھے گا یا حل ہو جائے گا۔ دونوں پاسے غرور وی ہے، لیکن غرور زیادہ ویسے امریکہ والے پاسے ہے۔ طاقت وی دوناں دے کولے ہے، اور جدوں طاقت اور غرور آپس وچ ملدے آ نا، تاں اوہ معاہدے جیہڑے نیں نا، اوہ صرف اور صرف کاغذ دے ٹکڑے بندے آ۔ اوہناں معاہدیاں دا کوئی اثر نہیں ہوندا۔ جداں کہ 11 دناں چ جو کجھ ہویا تہاڈے سامنے ہی ہے۔ امریکہ ایہہ چیز تسلیم کرن نوں تیار ہی نہیں ہیگا، کیونکہ اگر دیکھیا جاوے تاں زیادہ تر ایہہ تاثر عام پایا جا رہیا ہے کہ جیہڑی ایہہ جنگ چلی ہے، جیہڑیاں جھڑپاں ہوئیاں نیں، ایہدے وچ اگر جتیا ہے تے کون جتیا ہے؟ کسے اک نوں تاں فاتح قرار دیو، کیونکہ امریکہ بری طرح پوری دنیا دے وچ ایکسپوز ہو گیا کہ اوہدی کوئی حیثیت وقعت ہے ہی نہیں۔ اس جنگ توں بعد امریکہ دی چودراہٹ نوں بہت ڈاڈھی ٹھیس پہنچی ہے، اوہدے کولوں اوہ ٹھیس برداشت نہیں ہو رہی۔ اور دوجے پاسے ایران، اوہ کہندا جدوں اسی اینا کجھ برداشت کر لیا، اسی مزید تھوڑا کجھ برداشت کر لاں گے، سانوں کوئی فرق نہیں پیندا، کیونکہ ہن اوہناں نوں ایہہ پتا ہے کہ جیہڑی اس پورے خطے دی شاہ رگ ہے نا، اوہ ہیگی ساڈے کول۔ اگر اوہدے تے گوٹھا رکھاں گے تاں پوری دنیا سدھی ہو جائے گی۔ اور باقی ایہہ ہے کہ اس جنگ توں بعد بہت ساری چیزاں نظر آندیاں پئیاں نیں، کجھ بہت ساریاں نیں جیہڑیاں پس پردہ چلدیاں پئیاں نیں۔ پس پردہ چیزاں دا منظر عام تے آنا بہت ضروری ہے۔ اوہ کدوں آن گیاں، ایہہ تاں ہن وقت ہی دس سکدا ہے۔ فی الحال منگل نوں دیکھنا کہ کی ہوندا، کی نہیں ہوندا۔